حضور دا دیوانہ لگی دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگی دے شمان رسالت دی آقا صدیق پروانہ لگی دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگی دے کافر کولوں جو نہیں ڈردا سب تو پہلے کلمہ پڑھدا سب تو پہلے کلمہ پڑھدا نظر نبوت دا صدیق پہلا نشانہ لگی دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگی دے پھٹیا لباس ابو بکر جو پاوے پھٹیا لباس ابو بکر جو پاوے نوریا نور ربیوں پہناوے نوریا نور ربیوں پہناوے رب نو صدیق نال پیارے لباس تے بہانا لگی دے رب نو صدیق نال پیارے لباس تے بہانا لگی دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگی دے ہجرت دی شب غار دا منظر ہجرت دی شب غار دا منظر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر بھولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگی دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگی دے اسماء بی بی تھپڑ کھاوے سہین کت بالکل نہ دساوے سہین کت بالکل نہ دساوے ابو جہل اگے اسماء دا انداز جارحانہ لگی دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگی دے جو بھی صحیح صدیق نو بک دن جو بھی صحیح صدیق نو بک دن دل وچ بغض تے کینہ رکھ دن دل وچ بغض تے کینہ رکھ دن ایسے لہینہ مردوداں دا دوزخ ٹھکانہ لگی دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے ارشد جد میں غار نو دے دا یار غار دے پیار نو دے دا یار غار دے پیار نو دے دا دنیا دا پیار مینوں لوگوں کہانی تے فسانہ لگی دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگی دے رب نو صدیق نال پیارے لباس تے بہانا لگی دے